سلیم صاحب۔ ہاں۔ نویں نسل دے کان بجھارتاں ہوسن۔ او چھت چھتیر تے کھن کی آ۔ او ڈھیریاں پھلڑے گاہ گاہنے، نالے پائی کھلوار تے من کی آ۔ کیا بات ہے۔ سنے دانداں کانجن مال تے لوٹے۔ واہ۔ کھوہ نال کھلوتا ون کی آ۔ جیہڑا بھل گیا اظہر پنجابی نوں، اس کے دسنا ہے چھن چھن کی آ۔ اگلی میں گل شروع کراں تے ہک دوہڑا تہاڈے ناظرین دی نظر کہ بھاویں نک تائیں ہو کے گزر کیتی، تینوں کائی تکلیف دیوائی نہیں۔ ہائے ہائے۔ تے ساڈی محض بلوٹی ہستی دی تساں اج تائیں آس پجائی نہیں، تے تہاڈا شاہی دستور میں پرکھ لیا ہے۔ ہائے۔ رتی عدل دی نظری آئی نہیں، اج مل مقصود ہن کپڑیاں دے، انسان دی قیمت کائی نہیں۔ کہ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی تھوئی نہیں۔ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی تھوئی نہیں۔ میرا محسن اپنے قدماں وچ جٹ سر وی دھرن دی تھوئی نہیں۔ تے میرا پھڑکن نہ ہا پراں دا ماتم، او وی رج کے کرن دی تھوئی نہیں۔ اساں مڑ کیہڑا عابد آونا ہا، سن باہیں اچ مرن دی تھوئی نہیں۔ استاد طارق صاحب دا لکھیا بڑا دوہڑا ہے، مشہور زمانہ، کہ توں بشر تے تیری پوجا کرنی، اے وی عاشقی دا انداز اے۔ توں بشر تے تیری پوجا کرنی، اے وی عاشقی دا انداز اے۔ تیرا بکھ چن تے سورج ویکھن، تیرے کملے نوں اعتراض اے۔ تے ایڈی ڈھیر عقیدت طالب نوں، تیرے نال میرا ہمراز اے۔ میری اپنی اکھ تینوں دوئی واری ویکھے، دل ہو ویندا ناراض اے۔ تے ہن میں مائیک چوہدری اسامہ دے حوالے کرساں کہ او اپنے قیمتی جیہڑے خیالات نے اس توں آگاہ کرن سانوں۔ جی، تسی اے دسو بھئی، تسی جو ینگ وکیل بندے پئے ہو، ینگ جنریشن دے وکیل ہو۔ جی، جی۔ ٹھیک ہے۔ کل نوں تسی مطلب اے کیویں کیس لڑسو، انہاں نوں کیویں ہینڈل کرسو، یا تہاڈے استاد کیہڑے؟ ساڈے استاد جی ہن محترم مہر اورنگزیب جپا صاحب، محترم چوہدری غلام شبیر نیالوی صاحب ساڈے استاد ہن، بڑے انتہائی قابل ہن تے ماشاءاللہ انہاں دا کم بہت بہترین چل رہیا ہے ساڈی تحصیل لیول تے۔ او تشریف لیا رہے ہن، ادھے گھنٹے تے انشاءاللہ پہنچن والے ہن تے اے انٹرویو تساں انہاں توں وی لازمی کرنا ہے۔ اچھا، اے تھوڑا جیہا دسو۔ جی، جی، حکم کرو۔ بندے تاں ہوٹلاں چ وی دعوتاں کردے نو۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ہوٹلاں توں ہٹ کے ہور دے اوراں پراں کیتیاں، اے دریا تے کچے دی من تے تسی آئے بیٹھے ہو۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے نال ہی دریا وہندا پیا، ظاہر ہے پانی ہے، ڈر تاں لگدا ہے۔ ایتھے تہانوں کیویں خیال آیا بھئی تسی ایتھے دعوت کرو؟ اے دریا جی میرے والد صاحب دی بڑی فیورٹ جگہ۔ اچھا۔ ہاں، تے میں والد صاحب دی ریت پوری کرن واسطے اپنے دوست احباب نوں ایتھے دعوت دتی ہے دریا کنارے۔ نہیں تے تہاڈے جیہڑے انکل آن امیر الدین رجوکا صاحب، او ہمیشہ ہر اتوار ایتھے دریا تے ہر صورت آندے ہن، لازماً آندے ہن۔ جی ناظرین، تساں گلاں سنیاں، گلاں باتاں کرساں ہے۔ ساڈی اس پنجابی بیٹھک دے وچ تساں لازمی شرکت کرنی ہے۔